حضرت عباس نے خط لکھیا رسول اللہ نوں کہ بھئی میرے آقا مسجد قباء تشریف لے گئے۔ حضرت عباس نے اک بندے نوں پیسے دتے مکہ مکرمہ توں، اجے مکہ فتح نہیں ہویا۔ انہاں کہیا، جاؤ کہ حضور نوں خط دیو کہ مکے والے بڑا لشکر لے کے آ رہے نیں، حضور تیاری کرو۔ اوہ قاصد مدینہ منورہ آیا، پچھیا، رسول اللہ کتھے نیں؟ صحابہ نے کہیا، حضور تے مسجد قباء تشریف لے گئے۔ اوہ قاصد دوڑدا اوتھے گیا تے حضور نماز ادا فرما کے تے مسجد قباء توں باہر تشریف لیا رہے۔ اوہنے دروازے اتے حضرت عباس دا خط دتا تے حضور نے جدوں فرمایا اوہنوں ویکھو، تے جس صحابی نوں فرمایا نا ویکھو، تے انہاں دا رنگ فک ہو گیا۔ حضور نے فرمایا، ایہنوں بند کر دیو، ایتھے نہیں پڑھنا مجمع چ خط۔ حضور حضرت سعد بن ربیع نوں فرمایا کہ تہاڈے گھر کوئی بندہ تاں کوئی نہیں؟ عرض کیتی، کوئی نہیں۔ حضور نے فرمایا، چلو انہاں دے گھر۔ جدوں اندر گئے تے حضور نے فرمایا بھئی ہن خط پڑھو۔ خط وچ لکھیا سی، حضور ایہہ 3000 بندہ لے کے آ رہے نیں تے بڑے تیاری نال آ رہے نیں تے بڑا حساس مسئلہ ہے، تسی تیاری کرو۔ جدوں ایہہ خط پڑھیا گیا نا تے حضور نے فرمایا، دسنا کسے نوں نہیں، ایہہ نہیں کسے نوں دسنا۔ جدوں حضور انہاں دے گھروں نکلے نا گھوڑے اتے سوار ہو کے، تے سعد بن ربیع دی بیوی آ گئی، حضرت سعد بن ربیع۔ اوہنے کہیا، حضور تہاڈے نال کی گلاں کر رہے سن؟ اوہنے کہیا، تیری ماں مرے، تینوں کی ہے؟ اوہنے کہیا، تینوں کی ہے؟ اوہنے کہیا، میں سن لیا جیہڑا حضور تہاڈے نال گل کیتی۔ اگلی گل بڑی عجیب ہے صاحبزادہ صاحب۔ انہاں اپنی بیوی نے نا انج وال اکٹھے کر کے نا تے گت پوری ایتھے رکھی تے دھکا دیندیاں گھروں باہر کڈھیا، نال پکڑ لیا۔ انہاں کہیا، چل رسول اللہ کول، جے گل باہر توں کڈھ چتی تے مینوں رسول اللہ نے پچھ لیا، سعد میرا راز نہیں رکھیا، تے میرا بچنا کی؟ ہاں جی، بیوی اپنی، لیکن اوہنوں گت مروڑ کے ایتھے رکھ کے اوہنوں دھکے دیندے کہیا، چل حضور کول، میں جا کے دساں گا، حضور نے سن لئی، کل مدینے چ کوئی گل پھیل جائے تے حضور مینوں معاف کر دین۔ کیوں جی؟ لوگ کہتے ہیں فلاں کی عزت ہے، فلاں کی عزت ہے، یہ ساری عزتیں بعد میں ہے۔